اک نوجوان کڑی نا بہت خوبصورت سی، سوہنی بڑی ہووے تے سبزی دی ریڑھی لایا کرے۔ تے اوہدے سامنے نا اک درخت سی، اوہدے تھلے نا اک بزرگ بہہ کے تے عبادت کریا کرے تے بڑی وڈی تسبیح پھڑی تے منکے پھیرنے کرنے اوہنے۔ تے اوہنے ویکھنا بھئی جیہڑی اوہ کڑی اے نا، اوہ کسے نوں دھنیے نوں ہتھ وی نہیں لان دیندی، بڑی غروری تے گھمنڈی تے بڑے نخرے نال سبزی ویچے کرے اپنی۔ اوہ اک دن بزرگ بیٹھا ہووے تے ویہندا اک نوجوان آیا، اوہنے آن کے اوہدا خربوزہ چکیا تے بھن کے کھان لگ پیا۔ عورت نہیں کوئی۔ اس نوجوان نے دوسرا خربوزہ چکیا، اوہ وی بھن کے کھان لگ پیا۔ دو خربوزے کھا کے نا جوان نے تے جان لگیاں عورت دا دوپٹہ پھڑیا، پھڑ کے تے اوہ اوہدے نال منہ صاف کیتا، ہتھ صاف کیتے تے چلا گیا۔ اوہ بزرگ ویہندے رہے سامنے بھئی ایہہ اوہ عورت اے جیہڑی کسے نوں، دھنیے نوں ہتھ نہیں، سبزی نوں ہتھ نہیں لان دیندی، بڑے نخرے نال سبزی ویچدی اے، اج ایہنوں ہو کی گیا وے؟ اوہنے خربوزے وی کھا گیا، ہتھ وی صاف کر گیا، اوہدا دوپٹہ خراب کر گیا، لیکن عورت نہیں بولن ڈئی۔ بزرگاں کولوں نہ رہیا گیا، اوہناں نوں پچھیا نوجوان نوں بھئی دس بھئی لڑکی، بھئی ایہہ کون سی؟ توں اوہنوں پچھیا ہی نہیں، توں اوہدے کولوں پیسے وی نہیں منگے، مسئلہ کی اے؟ اوہ تے اوہ عورت اگوں دو لفظاں چ گل مکا دتی۔ اوہنے کہیا، بزرگو، یاراں نال حساب نہیں ہوندے، اوہ میرا یار اے۔ تے اوہ جدوں بزرگاں نوں آیا نا ذہن چ خیال، تے اوہ بزرگاں نے تسبیح بھن دتی، سارے منکے کھلار دتے تے بزرگ بہہ گئے عبادت کرن واسطے۔ تے اگوں بزرگ پتہ کی آہندے نیں؟ بھئی اسیں اوس رب نال لائیاں نیں جیہڑا کل کائنات دا مالک اے۔ اس عورت دی اک عام انسان نال یاری اے تے اوہدی خاطر اینا کجھ کر رہی اے، نہ کوئی حساب نہ کتاب۔ تے اسیں اوہدے اللہ دیاں منکے تسبیحاں گن گن کے تے تسبیحاں کرنے آں تے آہنے اج اسیں اینیاں تسبیحاں کر لئیاں۔ اگر جے اوہدی راہ تے اسیں اللہ واسطے کوئی چیز دے دئیے تے اج اسیں اینا کجھ دے دتا۔ اس توں ظاہر ایہہ ہوندا بھئی تسیں جیہدے نال یاری ہووے نا، یاراں نال حساب نہیں کریدے ہوندے۔ جے اللہ نال لائیاں نیں نا تے پکیاں لاؤ، گن گن کے غریباں نوں نہ دیا کرو تے نہ گن کے تسبیحاں پھیریا کرو۔ اللہ دی رضا واسطے تے ان گنت کرو جو وی کرنا وے۔